جو سونے دا نواسا ہے، وفاواں دا خلاصہ ہے، امانت ہے اساس قرآن دا قاری، ملی جنت دی سرداری، جندی صورت ہسی پیارا یک علی لگ دے، مزاجن فاطمی لگ دے، جو پھل لگ دے کلی قاتل تباہ پھر دن، ذلیل و روسیا پھر دن، جو اتھ اتھ جا بجا پھر دن، ثبوت بد دعا پھر دن، دا او گھرانہ ہے محمد جس دا نانا ہے، جندہ ارشد دیوان